تے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے غزاراں تے پگاں نے وڈیاں میں سر پیڑاں دی گل کر رہا ہاں جڑے اللہ دے ولی نہیں بس ڈھونگ رچائی پھر دے نے لوکاں نوں لٹ دے پھر دے نے عقیدے خراب کر دے پھر دے نے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے غزاراں تے پگاں نے وڈیاں جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچے ستاں فلکاں نو چیر جا پار پہنچے ستاں فلکاں نو چیر جا پار پہنچے مقام اس تے نبی مقام اس تے نبیاں چہور جا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا قیامت تک ہن نبی کہ ہن قیامت تک نبی ہور آ کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی ول آسمان چی تیر وانگوں شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے ول آسمان تیر وانگوں کمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا تے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے غزاراں تے پگاں نے وڈیاں میں سر پیڑاں دی گل کر رہا ہاں جڑے اللہ دے ولی نہیں بس ڈھونگ رچائی پھر دے نے لوکاں نوں لٹ دے پھر دے نے عقیدے خراب کر دے پھر دے نے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے غزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو رحمت للعالمین بنایا ہے